سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دے گردی اندر نبی کریم فرمان دینے فاطمہ حسن کتے اردی کی دیوہ بایوں نے نبی کریم نے فرمایا حسن بلاؤ امام حسن اپنی دائیں طرف لا لے آئی امام حسین پکڑ کے نال اٹھا لے آئی کالی کملی دی چادر پھیلائی فرمایا زہرا میرے پیچھے آ جا نبی کریم نے فرمایا علی آ میرے سینے نال لگ جا کیونکہ تو محمدی جانے اللہ نے ارشاد فرمایا فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ پنجابی دا سادہ جا ترجمہ کرتے اللہ نے فرمایا سونیا کل لب کھول تے مٹھا جیا بھول سونیا انہاں نو فرما دے وہ یا اللہ کی فرمانا ہے اللہ نے فرمایا کہ انہاں نو فرما دے وہ تسی اپنے بیٹے لے کے آؤ اسی اپنے بیٹے لے کے ہمیں آؤ تسی اپنیاں عورتاں لے کے آؤ اسی اپنیاں عورتاں لے کے آنے آؤ تسی اپنیاں جانا لے کے آؤ اسی اپنیاں جانا لے کے آنے آؤ تے سارے کھلے میدان دے اندر جا کے ایک دعا کرنے آؤ جیڑا چھٹائے اللہ تعالیٰ انہوں غرق کر دے گا ان کے چھوٹ بولن آلے ہیں خدا دی لعنتی ادرات گرامی کچھ یہودی کچھ نصرانی عیسائی مسیح ٹوڑے نبی کریم دی بارگاہ سے آئے تھے آکے انہاں مناظرت واسطے سرکار نو آخ دینے کہ یا رسول اللہ عیسیٰ علیہ السلام ماذ اللہ دے بیٹے نے نقل کفر نباشد انہاں آکھا کہ اے ماذ اللہ دے بیٹے نے اے اللہ دے بیٹے نے میرے نبی نے فرمایا نانا کل ہوں اللہ واحد اللہ الصمد لم یلد ولم یولد او اللہ ایک نہ او کسے دے بچوں ہیں نہ او دے بچوں کوئی ہے او دا کوئی پتر نہیں او دا کوئی بیٹا نہیں تے عیسائی بول کے آخ دینے اللہ دا بیٹا نہیں تسی کی میں کہندی ہو دیکھنا دنیا دے اندر ہر انسان دا باپ موجود ہے تو جدا باپ نہیں تے پھر مطلب اے ہویا کہ او دا باپ ماذ اللہ خدا ہے میرے نبی نے فرمایا توڑی دلیل نو رد اس طرح کرنا ماں اگر تسی کہندے ہو کہ جڑا بغیر باپ تو پیدا ہوا او اللہ دا بیٹا ہے تے ماذ اللہ پھر حضرت آدم علیہ السلام او بغیر ماں تو بغیر باپ تو اللہ نے انہوں نے پیدا کیتا بی بی ہوا انہوں نے بھی اللہ نے بغیر باپ تو بغیر ماں تو پیدا کیتا عیسیٰ علیہ السلام دے بارے تو سی اے نظریہ رکھ دیو تے بی بی ہوا نو اللہ نے آدم دی پسلی تو پیدا کیتا آدم دا تے باپ بھی کوئی نہیں آدم دا تے ماں بھی کوئی نہیں انہوں دے بارے کی نظریہ جدو انہوں نے دلیل تے جواب نہ آیا تے تساں ویکھے جیڑے بندے نو دلیل نہ آوے گند نہ آوے جھوٹا ہوئے او لڑائی کردہ ہے او غلط الفاظ استعمال کردہ ہے او بحث کردہ ہے او نہ گل کرنی چاہیے میرے نبی نے فرمایا چلو پھر انج کرنے آ تسی بھی کھلے میدان چاہو اسی بھی کھلے میدان چاہنے آ جو دعا کرنے آ یا اللہ جڑا جھوٹا ہے انہوں غرق کر دے وقت طے ہو گیا یہودی ان عیسائی ٹورے چلے گئے عیسیٰ علیہ السلام نو ماذ اللہ خدا دا بیٹا کہنے والے عیسائی چلے گئے نبی پاک نو جڑا وقت کیا او وقت دے اتے آگے نبی کریم ہنو جان لگے اللہ نے او انداز نو قرآن بیان کیتا پڑھئے قرآن جے سبحان اللہ بولو دے اچھا بولو یار میں تو انہوں ایڈا ڈھلا ذوق نہیں دیتا جیڈا ڈھلا تو اسی صبح بول دے ہو ہاتھ چوک کے بولو سبحان اللہ اچھا میں دعا کرنا یا اللہ جڑا دو میں ہاتھ چوک کے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے یا اللہ جڑا ہو روچا بولے اپنی امی دے ابو دے نال عمرہ کرنا چلا جاوے تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہو روچا بولے تو کون کہنا فیقون ہو جانا ہے آج رات نو اکھ لگے قرآن والے آقا دی زیارت نصیب ہو جائے ان مہربانی اے میں ذوق رکھو تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين اللہ نے فرمایا
तुसी अपने बेटे लैके आ जाओ, असी भी अपने बेटे इन्हों क्या सोने लैके आ जाने, तुसी भी अपनिया बेटियां लैके आ जाओ, असी भी अपनिया बेटियां लैके आ जाने, तुसी भी अपनी जान लैके आ जाओ, असी भी अपनी जान लैके आ जाने। जेड़ा झूठा है ओदे वास्ते दुआ करने सुम्मा नबतहिल फनजअल लानतल्लाह अलल काज़िबीन। जेड़ा झूठा है ओदे ते खुदा दी लानत। गल समझ के फिर मैं अगे गल बढ़ाना वा। वक्त तय हो गया, सरकार टुरे टुरे हुण गए घर। हुण उत्थे सरकार नूं आखिया बेटियां ते बेटे दे अपनी जान तिन्ने लैके आनियां। उत्थे हुण मेरे नबी दी दूसरियां बेटियां मौजूद नहीं, हजूर दियां 4 बेटियां, लेकिन सैयदा फातिमा मौजूद। सरकार टुरे टुरे सैयदा फातिमा दे कोल आए ते आके हजूर ने इंज काली कमली दी चादर फैला लई ते फरमाया हसन पुत्र इधर आ, हुसैन पुत्र इधर आ। सैयदा पाक नूं नाल पीछे पकड़ लिया ते मौला अली नूं भी ले लिया। नबी करीम जड़े वेले ना साफियां नूं ले लिया, सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा आप दे घर दे अंदर नबी करीम फरमांदे ने फातिमा हसन किथे अर्ज की दी बाबायो ने। नबी करीम ने फरमाया हसन बुलाओ। इमाम हसन अपनी दाएं तरफ ला ले आए, इमाम हुसैन को पकड़ के नाल ही उठा ले आए, काली कमली दी चादर फैलाई, फरमाया ज़हरा मेरे पीछे आ जा। नबी करीम ने फरमाया अली आ मेरे सीने नाल लग जा, क्योंकि तू मुहम्मद दी जान है। फरमाया अली आ मेरे सीने नाल लग जा। बेटियां भी ले ली, बेटे भी ले ले, अपनी जान दी बार क्या तो फरमाया अली तू आना तू मुहम्मद दी जान है, तू मुहम्मद दी जान है। ते लोकां नूं पता चले आई 5 तन पाक ने, आई ने 5 ने जिन्हां नूं नबी करीम ने अपनी अहले बैत दे विचों ज्यादा शान ते कमली दी बुक्कल दे विच मार के खास करके फरमाया आ मेरी अहले बैत जे, आ मेरे 5 तन पाक जे। हजरत मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह एदा बड़ा मिठा रंग पेश किया। चलिए मियां साहब दे मदार ते जे बोलो सुभान अल्लाह, हाथ चुक के बोलो सुभान अल्लाह। मियां साहब रहमतुल्लाह अलैह कलम उठाई ते आप फरमांदे ने आल नबी दी, आल नबी दी ते औलाद अली दी, ते सूरत शक्ल इन्हां दी नाम लिया लख पाप नहीं रहंदे ते महल अंदर भी जानी। नाम लिया लख पाप नहीं रहंदे ते महल अंदर दी जांदी। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम हुण टुरे टुरे जा रहे तो नबी करीम ने इमाम हुसैन हसन नूं पकड़िया दाई तरफ, इमाम हुसैन उठा ले, सैयदा फातिमा पिछे। हुण जदों टुरन लगे ना अगे जदों पंजां नूं इकट्ठा करना सी ते फरमाया अली मेरे नाल आओ। ते हुण फरमाया असीं चले आ, अली इंज करो मेरी ज़हरा दे पिछे पिछे टुरदे आओ। ते जिथे जिथे ज़हरा कदम रख दिए फरमाया फातिमा जिथे मैं कदम रखना उन्हां कदमां ते तुसीं कदम रखने ने। ते फरमाया अली जिथे मेरी फातिमा कदम रख के कदम उठांदी है तुसां उन्हां कदमां ते कदम रख के पिछे पिछे होना है। अल्लाह के शरीयत दा असूल ते दस्तूर है कि मर्द दी ज्यादा इज्जत शान होंदी है। अज भी साडे माशरे दे अंदर जो असूल है कि मर्द अगे चलदा है औरत पीछे चलदी है, लेकिन उत्थे दसना चाह रहे हैं कि नबी दी बेटी दा अदब ते हया की है, उस घराने दा मुकाम बयान होने लगा है।
حضرات گرامی نبی کریم ٹورے ٹورے جان لگے کملی والے آقا نال دائیں طرف امام حسن نہیں تے بائیں طرف امام حسین نہیں نال شہزادے نہیں فرمایا فاطمہ میرے پیچھے آؤ فرمایا علی میری فاطمہ دے ہور پیچھے آؤ تے فرمایا فاطمہ جتھے جتھے میں قدم رکھنا اونا قدم دے تسی قدم رکھو علی جتھے میری زہرہ قدم رکھ دی اونا قدم دے تسی قدم رکھ دے عرض کی دی یا رسول اللہ گل دی سمجھ نہیں آئی میرے نبی نے فرمایا علی جدو صبح آوے گی میری فاطمہ بڑی حیاء والی ہے اے دے سردوال کدے آسمان دے فرشتیاں نہیں وکھیا اے دے قدم دے نشان کوئی نہ وکھے جدو صبح اٹھ گئے فاطمہ دے قدم دے نشان کوئی وکھے گا فاطمہ دے قدم دے بچوں کدے محمد دا قدم نظر آئے گا کدے علی دا قدم نظر آوے کدے محمد دا قدم نظر آوے گا تے کدے علی دا قدم نظر آوے گا انہاں کرانے دی بڑی شان بڑی عظمت بڑا مقام جدی جلدی نال بس میں سنا رہی ہوں اسے بات سے عاشق بول کے یا خدائے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا وراء الورا ہے سارے میرے نال ہاتھ کھڑا کرو نبی دے گرانے واسے سارے انج ہاتھ بلند کر کے آکھو اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا وراء الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اس گرانے میں مشکل کشا ہے لو بھئی ایک غلط ایک شعر دا تقریر ختم حضرات گرامی توجہ رکھے آج تسی کیونکہ میں نے سن دے رہن دے ہو تے مہمان آئے نے بس جلدی جلدی نال ایک باری گج کے بولو سبحان اللہ انہا اچھا بولو سبحان اللہ جڑے بعد اچھا لوگ آ رہے ہیں انہوں نے پتا چلے کہ انہا دے آمد پالا نبی دی اہل بیت دا نبی دے گھر والے دا پنگتن پاک دا ذکر ہو رہا سی تے عاشق شانہ سن کے کیویں اچھا سبحان اللہ بے کہہ رہے سن حضرات گرامی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی دعوت کی تھی حضور دعوت تشریف لے کے آ رہے تھے عثمان غنی آندیاں بھی تے جاندیاں بھی نبی کریم دے قدم گندے جا رہے قدم گندے جا رہے نبی کریم دے نال صحابہ بھی جا رہے تے نبی کریم دے قدم حضرت عثمان غنی پہ گندے جا رہے پوچھا گیا اے عثمان ایک قدم کیوں پہ گندے ہو ادھی کی وجہ ہے تے عثمان غنی بول کے آخر دینے میرے ماہی نے جتنے قدم لگائے نے نا تو جتنے قدم چل کے میرے گھر تشریف لے کے آئے نے میں ہر ایک قدم دے بدلے میں غلام آزاد کراں گا ہر قدم دے بدلے غلام آزاد کراں گا دعوت ہوئی حضور واپس چلے گئے مولا علی بھی سن تو مولا علی ٹورے ٹورے گھر آئے نا تو سیدہ فاطمہ نے ویکھیا علی پریشان نے سیدہ فاطمہ اور نبی دی آگوش دے بچے پڑھن والی انہاں ویکھ لیا کہ میرا شوہر میرا خامد پریشان ہے اصل بی بی او ہوندی ہے اصل عورت او ہوندی ہے جڑی اپنے خامن دی پریشانی نو سمجھے او دا پریشانی دے بچ او دا ساتھ دوے نہیں کہ اگر اوکھا ویلا آگیا یا خامن دا پریشان ہے او دے الٹا او دے پریشانی ہور بڑھاوے نانا ان نبی دی بیٹی نے سانو درس دیتا کہ جدو خامن پریشان ہوئے او دا ساتھ دینا ہے تے بول کے آخ دیاں نے علی کیوں پریشان ہو کی گل ہے تے مولا علی بول کے آخ دینے اج عثمان غنی نبی دی دعوت کی تھی تے صحابہ بھی نال سن صحابہ دی بھی دعوت او نہ جاندیاں بھی تے ہوندیاں بھی حضور دے قدم مبارک نے تے ہر قدم دے بدلے غلام آزاد کیتے تے سوچنا اے میں بظاہر مال کوئی نہیں ساڈے کول بظاہر کھانا پکانا واسطے نہیں کوئی چیز تے کدے ساڈے کول ہوندا نا تے اج اسی بھی نبی دی دعوت کردے تے سیدہ فاطمہ بول کے آکھ دی نے علی کیوں پریشان ہوندے ہو علی کیوں پریشان ہوندے ہو جاؤ جاؤ کہ اشاد نماز نبی دے پیچھے پڑھو تے نماز جدو پڑھی جاوے تے عرض کرو سونیا آجو ساڈے وال تسی بھی آؤ تے صحابہ نوں لے کے آؤ تے شام دا کھانا ساڈے وال تہاڈا ہے
اد شام دی دعوت ساٹے والا تو آڈی مولا علی ٹورے ٹورے کے مولا علی ٹورے ٹورے نبی کریم دی بارگاہ بچ گئے جا کے عرض کی دی کملی والیا اج تسی تا صحابہ دی دعوت شام دی ساٹے والی کملی والیا اج کرم نوازی فرمایا گئی جدہ مولا علی کرو یا لگے سن سیدہ فاطمہ نے اکھیاسی علی نبی دے قدم گن دے آیا گئی اتھے عثمان نبی دے قدم گنے سن تسی بھی نبی دے قدم گن دے آیا گئی سیدہ فاطمہ دی گل من دے آئی مولا علی نبی کریم دے پیچھے پیچھے آ رہی حضور دے قدم مبارک گن دے آ رہی اتنو سیدہ فاطمہ نے مصلی ڈالی آئی سجدے بیچے پہ گئی آنے میں روہ دے اندر پڑے آئی آپ نے خالی ہانڈی لائے گئی چلے دی اتے رکھ دیتی تے عرض کی دی اللہ تیرے نبی دی بیٹی آئی کملی والے دی لاڈلی بیٹی آئی یا اللہ اج نبی نو دعوت دیتی آئی اج نبی دے یارہ نو دعوت دیتی آئی تینو پتہ دولت بھی کول کوئی نہیں تینو پتہ کھان واسط رزق بھی کول کوئی نہیں اسے کدے جمع نہیں کیتا تیری راہ وچ ونڈ دے رہے اج یا اللہ علی دعوت دے آئے نہیں اج میرے منہ نکل گئے آئے جے فاطمہ دا جگرات قبول نہیں جے فاطمہ دی باجتا قبول نہیں یا اللہ اج کھانے دا بندو بست فرماؤ دے اج نبی دی دعوت واسے کھانا بھیج دے سیدہ فاطمہ کندیاں ہونے جدو میں رب دی بارگاہ چ رو کے گل کی دی جدو سجدیاں سر چکی آئی میں ہانڈی دے اتان اور پلیٹ ہٹا کے وکھیے اور جیڑی ہانڈی کھالی سی اس ہانڈی وچ کھانا موجود ہے اور جڑی خالی ہانڈی سی او دے وچ رب نے کھانا بھیجی آئی نبی کریم بھی آگئے صحابہ بھی آگئے کھانا حضور دے سامنے رکھیا گیا آئی نبی کریم بھی کھانا تناول فرماؤ لگے صحابہ نے بھی پہلا رکمہ لگایا آئی تے صحابہ یرد کی دی کملی والی آئی اس سمانے گنی گر بھی دعوت گئے سال بڑیاں بڑیاں دعوتہ کھدیاں آنے بڑے بڑے کھانے کھدینے لیکن کملی والی آئی جیڑا یاج کھانا کھدا ہے انج دا کھانا کھدے نہیں کھدا انج دا زیکا کھدے نہیں ملے آئی تے نبی کریم مسکرا کے فرما دینے صحابہ ایک کوئی عام کھانا نہیں زہرہ دی دعا دی وجہ تو رب نے پکیا پکایا کھانا جنت بھی چوپے دیا رب نے زہرہ دی دعا دی وجہ تو پکیا پکایا جنت وچو کھانا بھیجی آئی تو صحابہ نے کھانا کھدائی سرکار واپس جا رہی مولا علی قدم گن کے واپس آگئی سیدہ پاک پھر مسلح دے آگئی تے آکے عرض کی دیا اللہ آگے میری ایک دعا قبول کر لئی جائیں اور دوسری بھی قبول کر لے اس سمانے گنی نے ہر قدم دے بدلے ایک ایک غلام آزاد کی دائی ساڑھے کل تب ظاہر غلام کوئی نہیں یا اللہ میں دعا کرنی نبی پاک دے ہر قدم دے بدلے ہر جڑا جہنمی امتی نبی پاک دا جدے تا جہنم فرض ہو گئی انہوں جہنم تا آزادی دے دے انہوں جہنم تا آزادی دے دے ادھروں سیدہ پاک نے ساری اٹھایا جبریل نبی دی بارگاہ دے بیچ حاضر ہوئے نہیں تے آکے عرض کی دی کملی والیا زہرہ دی دعا رب نے قبول کر لئی تے رب نے دعا کی قبول کی دی جڑے تھوڑے امتی جڑے گناہگار سائیں جڑے دوزخ دے اندر جانے سائیں تھوڑے ہر ایک قدم دے بدلے رب نے انہوں معاف کر کے جنتی بنا دیتا سیدہ پاک دا کڈا لجپال گرانا ہے کڈا لجپال گرانا ہے
وہ बड़ी लजपालियां करते हैं। मैं किताब के अंदर पढ़ रहा उस दिन हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम आप ना अपने घर के अंदर एक सवाली आया, तो सवाली आके आखदा कुछ खामन नूं अता करो। इमाम हुसैन ने नौकर नूं कहा कि जा जो भी अंदर अहले बैत दे अखराजात वास्ते पिया ना लैके आ। और 200 दिरहम लैके आया। इमाम हुसैन ने उन्होंने दिते तो वेख ले इमाम हुसैन ने उन्होंने जपालियां तो फरमाते ने आ लै जा। तो नौकर आखदा हजूर ये पूरी अहले बैत वास्ते खर्चा है, इस तो इलावा है कोई नहीं। आपने फरमाया ओदा भला हो जाए, साडा रब मालक है। तो इमाम हुसैन फरमाते ने जा लै जा। तो बड़ी मादरत इमाम हुसैन उहदे को मादरत करके कहते हैं बड़ी मादरत, ये साडे को सिर्फ 200 दिरहम सन, जे कदे और होंदे ते अली दा लाल तेन होर दे के भेजदा। ते ओ मंगता टुरिया जा रहा, ते नाले कहंदा वाह नबी दे घर वाले हो, इमाम हुसैन तुहाडी सखाबत तो सदके जावां, नाले रजा रजा के भेजदे हो, नाले गुलामां कोलों ही मादरतां करदे हो, नाले गुलामां कोलों मादरत करदे हो। इस वास्ते आशिक बोल के आखदा है बड़ा लजपाल है तेरा या रसूल अल्लाह। वादे के मुताबिक मेरा आखिरी शेर तो तकरीर मेरे खत्म होने लगी, तो मेरा दिल करता है आखिरी बारी तुसीं मेरे नाल पढ़ो, तो फिर अगले मेहमान वाल सफर करिए। रल के पढ़ोगे बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। हाथ खड़ा करो जिन्हें जिन्हें मेरे नाल पढ़ना, जो किसी दुनियादार दा मंगता है ना वो बेशक हाथ थले कर ले, लेकिन जरा नबी दी अहले बैत दा मंगता है ना इंज हाथ खड़ा करे ते हाथां दा जंडे बना के अर्ज करे बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। बड़ा लजपाल है तेरा कराना या तेरे टुकड़ों पे पलता है ज़माना या तेरे टुकड़ों पे पलता है ज़माना या रसूल अल्लाह। तेरे टुकड़ों पे पलता है ज़माना या तेरे टुकड़ों में पलता है ज़माना या रसूल अल्लाह। ऐसे जिक्र है, ऐसा मौजू के छिड़ जावे साडियां जिंदगियां खत्म हो सकदियां ने, लेकिन ये इन्हां दी शान खत्म नहीं होने वाली। साडा इलम खत्म हो सकता है, इनका मुकाम नहीं खत्म हो सकता। बस मैं यही दुआ करांगा जो सुनिया सुनाया अल्लाह अपनी बारगाह च कबूल मंजूर फरमाए।